مولا کرم چکر اساں
ہر آقا دے کمی دا واسطائی جیڑی ہوندی ہے شہر مدینے وچ اس شام تے دھمی دا واسطائی کملی والدی امی دا واسطائی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ قابل صد تکریم و تعظیم عزیز دوستو بزرگو، بارگاہ خدائے ذوالجلال دے اندر میں دعا گوہاں حق تعالی جل شانہ میری تواڈی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔ برادر مکرم خطیب اہل سنت عالم بعمل فاضل جلیل حضرت مولانا حسین اقبال صاحب دامت فیوزہم نے حکم فرمایا، میری حاضری ہوئی، دعا گوہاں خالق عز و جل دی بارگاہ دے اندر کہ یا رب میرے خطیب کی خطابت جمع رہے۔ عزیز مکرم جناب عبدالرزاق صدیقی صاحب دی اماں جان اس دار فانی کو چھوڑ کے دار بقا دی طرف چل بسیاں، دعا ہے کہ اللہ پاک عبدالرزاق صاحب دی اماں جان دی آمن والی تمام منازل کو آسان فرمائے، انہاں دی قبر نو منتہائے نظر تک فراغ فرماویں، قیامت والے دن امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسرا دلہا جناب سید القونین محبت جناب کہہ دو صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا حقدار بناویں۔ عزیزان ملت، دنیا دے اندر اللہ پاک نے بڑے بڑے رشتے تے بڑے بڑے سانگے بنائے، پھر انہاں سانگیاں دے مابین انہاں رشتہ دے مابین اللہ پاک نے خود ایک محبت پیدا کی ہے۔ میاں تے بیوی دا رشتہ درمیان دے اندر اللہ اعلان کر دیں وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً کہ اس رشتے دے درمیان میں رب العالمین نے مودت اور رحمت کو پیدا کیتا ہے۔ بین بھائیاں دے درمیان اللہ نے ایک محبت کا سلسلہ رکھیا، بہناں دے درمیان، بھائیاں دے درمیان، رشتہ داراں دے درمیان، عزیزان ملت اسی طرح اللہ پاک نے ماں باپ اور اولاد دے درمیان دے اندر محبت کا ایک ایسا جوہر رکھیا، رب کعبہ دی قسم ہے دنیا تے اس محبت کا نعم البدل کوئی نہیں۔ محبت دے نال کہہ دو سبحان اللہ۔ عزیزان ملت، اللہ پاک نے بڑے بڑے دنیا دے اندر رشتے تے ناطے تے سانگے بنائے، لیکن جو محبت، جو مودت، جو رحمت اللہ پاک نے ماں باپ اور اولاد دے رشتے دے درمیان وچ رکھی ہے، اس محبت کا دنیا تے نعم البدل کوئی نہیں۔ امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسرا دلہا جناب سید القونین صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرما ہے۔ مبارک اور مقدس ماحول مسجد نبی دا امام الانبیاء دے ایک صحابی اندر آئے، آج عرض کر دیں فدا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے ماں باپ تواڈے تو قربان ہو
الانبیاء کھڑے ہو کے استقبال بھی کر رہے ہیں اما واسطے مزمل والی کملی مبارک مدثر والی چادر مبارک امام الانبیاء نے اما واسطے بچھائی اما اس کے اوپر تشریف فرما ہو گو امام الانبیاء دے صحابہ حضور دے غلام اس منظر نو دیکھ کے بڑے حیران ہوئے یار عجیب گل ہے بڑے بڑے لین لاڈ عامل بڑے بڑے امیر تے کبیر تے رئیس عامل امام الانبیاء اتنا استقبال کسے دا بھی نہیں فرمائندے یہ بچڑی اما آئیے امام الانبیاء دی خدمت دے اندر سرکار اتنا استقبال بھی کر رہے ہیں اتنا اعزاز و اکرام دے نال نواز رہے ہیں میرے تے باڑے رحمت والے پیغمبر نے صحابہ دی سوالیہ نظرانو جانچیا کہ صحابہ میرے کو سوال کرنا چاہتے ہیں متحیر عالم دے اندر حیران کن گفتگو دے اندر امام الانبیاء مسکرا کے فرماون لگے کہ اما ورگی زمانے سبحان اللہ ایجن یار محبت کر کہہ دو سبحان اللہ یہ یقیناً ساڑھی قسمت جدر تو پاکستان الگ ریاست بنی ہے نہ اسمبلی کا سپیکر چاستہ لگتا ہے نہ مسجد توجہ میری طرف کہ اما ورگی زمانے تے نعمت نہیں یہ جنہی محبت نل کہہ دو سبحان اللہ جنہوں کو سرکار دے نام محبت ہے اچھی سبحان اللہ کہ اما ورگی بس چھوڑو جی اما ورگی زمانے تیری مت نہیں اما شجرے محبت محبت دے اندر آؤ گے اپنے بچپن دے حالات بھی سن دے پہ امام الانبیاء دے چہرے دے ہوتے خوشی دے آثار نظر آ رہے ہیں تھوڑی دیر گزری اما جی جس ویلے واپس جاون لگیاں امام الانبیاء نے اما جی دی خدمت بھی کیتی ہے تے اما جی نو دعاواں دے نال الوداع کیتا امام الانبیاء صحابہ محمد نو اما حلیمہ نے اے میں محمد دی رضائی مائے
کریم آئے جس نے میں محمد نو پالے آئے اور جملی والد امتی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رضائی ماں کا کتنا ادب تے احترام فرما رہے ہیں آج تو تے میں سچی ماں دی گفتگو نو سنن واسطے تیار نہیں آج ماں باپ آواز دے تے ساڑے گولوں اپنی اماں جی تے ابا جی دی گفتگو سنن دا ٹائم کوئی نہیں اللہ پاک اپنی لارہ کتاب دے اندر 15واں پارہ تے سورت بنی اسرائیل تیسرا رکوع اللہ پاک اعلان فرما رہے ہیں گھر دے اندر جاؤ کے مسجد دے اندر جاؤ کے ترجمے والا قرآن اٹھاتے اللہ دے قرآن دا مطالعہ کر اللہ پاک اعلان فرما رہے ہیں وَقَضَى سکون مل رہا ہے محبت نال کہہ دے سبحان اللہ کہ اے ہے قرآن سونا جدا ایمانی اچھی سبحان اللہ اے ہے قرآن سونا اے داہ شان سونا گلیا جے عرشا اتو بھیجیا جے عرشا اتو رب رحمان سونا جیندے اے دل تے آیا شمس الزمان سونا پڑیا صحابہ علم ملیا ایمان سونا آپ تو قرآن پڑھ کے ہویا پروکار سن قرآن سن اللہ دی لارب کتاب اعلان کر رہی ہے تیرے رب نے فیصلہ عبادت دا موقع ملے ایک میں رب العالمین دی عبادت کرنی ہے تیری جبین نیاز نو بناون والا بھی میں چھپڑی بھی میں رب العالمین دے در دولت تے چاہی دیئے مشکل کشا کون حاجت روا کون معبود حقیقی کون مسجود حقیقی کون وَجَزَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ پاک فرما دے میرے تو علاوہ کسے دے در دولت تے جبین نیاز ہوں چھکاون دی لوڑ نہیں تیری جبین نیاز ہوں بناون والا بھی میں چھکڑی بھی میں رب العالمین دے در دولت تے چاہی دیئے دوسرا امر اللہ پاک نے نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال اچھا سلوک کر اللہ کس گھڑی دے اندر کس عالم دے اندر اللہ دا قرآن اعلان کرتا ہے إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا جس وقت تیرے والدین دعا تو کوئی ایک اماں جی یا ابا جی عالم بڑھاپے دے اندر پہنچ ونجن چونکہ طبیعت دے اندر چچڑا پن آوائند ہے اور گنہ دی سماعت بھی کم ہو گئی اکھا دی بینائی بھی کھٹ گئی ہے اور دے ہتھا پیرا دے اندر ہمت سکت بھی ہو نہیں رہی پھر بندہ عالم بڑھاپے دے اندر یا مرزہ دے گھیرم تمام طبیعت دے اندر جدو سیت دے معاملے دے اندر ویکنس آونگے بندہ ایک ایک گلنو بار بار دہرائی رکھ دائے اللہ پاک فرما دل اس عالم دے اندر کہ تیرے والدین دے ہوئے چھو کوئی نہ کوئی گل نکلی جڑی تیرے اتے گراں گزرتی پئی ہوئے اپنے والدین دے سامنے چھڑا کے بولن دی لوڑ نہیں اوکے اوکے گل کرن دی لوڑ نہیں اللہ میں کیویں گل کراں اللہ فرما دے وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا جدو بھی والدین دے نال کوئی نہ کوئی گل کرنی ہووے ایسے نرم انداز دے نال
کہ اما جی سڑ مارن تے جی جی کر کے اما جی دی خدمت دے اندر آ، ابا جی سڑ مارن تے جی جی کر کے ابا جان دی خدمت دے اندر آ کملی والی دے امتیو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر امام الانبیاء دے ایک صحابی آئے آپ کے عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحمدللہ ثم الحمدللہ میری اماں جی بھی زندہ ہے میرے ابا جان بھی زندہ ہے لیکن کملی والے پوچھنا اے جانا میرے اتے خدمت دا حق سب تو زیادہ کس دا ہے امام الانبیاء نے فرمایا اموں کا تیری ماں دا حق کے صحابی دوسری مرتبہ سوال دہرائی دن امام الانبیاء نے فرمایا اموں کا تیری ماں دا حق کے تیسری مرتبہ سوال صحابی دہرایا امام الانبیاء نے فرمایا اموں کا تیری ماں دا حق کے چوتھی مرتبہ جدو صحابی رسول نے کملی والے دی خدمت دے اندر سوال کیتا امام الانبیاء نے فرمایا ابو کا تیرے باپ دا حق کے یعنی خدمت نو اگر چار حصے دے اندر تقسیم کیتا بنے تین حصے خدمت دا حق ماں دا تے چوتھا حصہ خدمت دا حق باپ دا اتھے باپ دی خدمت دا حق تھوڑا کیوں ہے ماں دی خدمت دا حق زیادہ کیوں ہے اس واسطے جتنی تکالیف جتنے جتن ماں کٹنے پوندن اتنی تکلیفاں باپ نو نہیں اٹھاونیاں پوندیاں 9 مہینے پیٹ دے اندر اٹھاوے تے ماں اٹھاوے سردی تے گرمی تو بچاؤ دا انتظام کرے تے ماں کرے باپ تے سارا دن محنت مزدوری دے اندر رات نو تھکا ہٹا گھر دے اندر آیا باہر دے معاملات تے سارے باپ نے سنبھالے خدمت کیتی ہے تے ماں نے کیتی ہے اس واسطے اللہ دے محبوب نے ماں دی خدمت دا حق تین حصے چوتھا حصہ خدمت دا حق باپ دا فرمایا اور کملی والے دے امتیو امام اعظم ابو حنیفہ رحمت اللہ دہاڑے بیت اللہ دا طواف کر دے پیر لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اللہ میں حاضران تیرا کوئی شریک نہیں میں حاضران ایک بندہ قریب ہویا امام صاحب کی خدمت دے اندر عرض کردہ حضرت جی میں مسئلہ پوچھنا چاہنا حضرت نے فرمایا جی پوچھو کیڑا مسئلہ پوچھنا چاہتے ہو عرض کردہ حضرت جی میں نو 55 سال گزر گیا ہے میں نو 3 مہینے آدھے لگ دے 3 مہینے میں نو واپس جاندے لگ دے اپنی کٹھڑی اماں نو کتے تے اٹھا کے 3 مہینے دا سفر کر کے آنا خود بھی حج بیت اللہ کرے نا اپنی اماں جی نو بھی حج بیت اللہ کروینا خود بھی کملی والے دے روزے تے حاضری دینا اماں جی نو بھی کدیاں تے اٹھا کے امام الانبیاء دے در دولت تے حاضری دی وینا کملی والے دی خدمت دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرے نا امام الانبیاء دے غلامہ شیخین دی خدمت دے اندر بھی درود و سلام دا نظرانہ پیش کرے نا اماں جی تو بھی پیش کروینا امام صاحب نے فرمایا بڑا مبارک تو بندہ 55 سال تو خود بھی حج کرے نئے اپنی اماں جی نو بھی حج کروئی نئے تے کیڑی گل پوچھنا چاہنا ہے حضرت جی اے مینوں دسو میری اماں جی دی خدمت دا حق ادا ہو گیا کہ نہیں ہویا سبحان اللہ عزیزان ملت میں تھوڑے تو سوال کرنا چاہنا ایمانداری نال دسو کہ جڑا پتر 6 مہینے اپنی ماں نو کندیاں تے لے کے ٹرے کیا بڑا 6 مہینے باقی ہو ماں دی خدمت نہ کردا گویا کہ 55 سال ماں دی خدمت کردیا گزر گئے کہ ماں محبتاں دے ساگر وڈیندی پھرے جنہاں دی ماں زندہ اچھی کہہ دو سبحان اللہ جنہاں دی ماں دنیا تو چلیاں گئیاں انہاں دے اشارے ثواب واسطے کہہ دو سبحان اللہ کہ ماں محبتاں دے ساگر وڈے
سردیاں دی لمبیاں راتاں دے اندر رات نو بستر تے تو پیشاب کیتا جسم نو سردی لگن دی وجہ تو تیری اکھ کھلی تے رونا شروع کیتا تڑپ کے موت بیٹھی ماں دی ماں تو جاگ اٹھی اے جلدی دے نال تیرے جی کپڑے گلے اتار کے تینو خوش کپڑے پوا کے رات بھر تینو خوش بستر تے سمایا تے رات بھر گلے بستر تے خود آرام کیتا امام صاحب نے فرمایا ایک رات دی خدمت دا بھی تو حق ادا نہیں کر سکیا میرے دوستا میرے بزرگا اج بے میں اپنے ماں باپ کی خدمت کرن دا یہ دنیا تو چلے گئے انہاں دے واسطے اللہ دے قرآن دی تلاوت کر ذکر اذکار کر درود و سلام پڑھ والدین واسطے مال و دولت نو خرچ کر صدقے خیراتاں کر نوافل پڑھ پھر اللہ دی بارگاہ دے اندر آ کے دعا منگنا تیرا کم ہے ثواب عطا کرنا میرے اللہ دا کام ہے کملی والے دے امتیو اے 15 شعبان المعظم دی رات آن والی اللہ پاک نے بڑی برکت تے رحمت والی رات بنائی ہے اللہ پاک آسمان دنیا تے آ کے اعلان کریں دے حل من مستغفر فاغفر له حل من سائل فاعطيه ہر کوئی گناہ والی بخشش دا طلبدار اودے گناہاں نو بخش دتا بنے ہے کوئی خالی جھولی لے کے آون والا اودی خالی جھولی نو رحمت نال بھر دتا بنے اللہ اعلان کر دے ہم تو مائل بکرم ہیں کہ سائل ہی نہیں میرا بندہ میں تے انتظار دے اندر بیٹھا دل دے اجالے دے اندر میرے در دولت تے آ تیری مرضی یہ دل دے اجالے دے اندر لوگاں دی تانو تشنی دا خوف ہے لوگاں دی گلاں دا خوف ہوئے پھر رات دی تاریکی دے اندر آواز اللہ رات نو تے سمر دا ٹائم اللہ پاک فرما دے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا اللہ فرما دے ہر ویلے میں زندہ بیران والا ہر ویلے میں قائم بیران والا دل دا اجالا تے بڑے دور دی باتے رات دی تاریکی دے اندر نیندر آمن تے الگ باتے میں رب العالمین مرون بھی کدائی نہیں آئی اے میرے پروردگار اپنے آپ نو نیند تو مبرہ کیوں بڑھایا نے اللہ پاک جواب دے اندر فرمائیں دے یہ میں رب العالمین نیندر بندیاں دی آہوں ساری نو کون سندا میں تے رب العالمین انتظار دے اندر کہ آجا مانگ لائے جو کچھ جانا سبحان اللہ ماشاءاللہ آجا مانگ لائے جو کچھ جانا آجا مانگ لائے جو کچھ جانا تیرا رب ہاں کیوں شرمانا تیرا رب ہاں کیوں شرمانا کیوں در غیر دے جانا پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ آمیں ہاتھ خالی جھولی بھر دے جھولیاں بھرن والا کون علم سائل فعطیہ ہے کوئی خالی جھولی لے کے آمن والا وہ دی خالی جھولی نو اپنی رحمت دے نال بھر دے ماں کہ میرے ملن تے لگدا کرایہ نہیں میرے ملن تے لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں کوئی پڑھو لا الہ الا اللہ اللہ پاک کی اتنی رحمت اس رات دے اندر بنو بکر عرب دے اندر قبیلہ سب تو زیادہ بکریاں دے ریوڑ اس قبیلے دے امام الانبیاء نے فرمایا بنو بکر قبیلے دیاں بکریاں ایک ایک گھر دیاں کئی کئی میلہ دے اندر بمینا
اور کملی والے دے امتیوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنو بکر قبیلے دی بکریاں دے جسم دے اتے اتنے وال نہیں جتنے بندیاں دی بخشش دا اعلان اللہ پاک شب برات دے اندر کر دیں، لیکن نالی کملی والے نے فرمایا دو ایسے منحوس بندے دو ایسے بدقسمت بندے جنہاں دی اسراب دے اندر بھی بخشش نہیں ہوندی۔ پہلا وہ بندہ جنہاں شرک کرنے والا تے دوسرا منحوس بندہ، دوسرا شقی تے بدبخت بندہ جنہاں والدین دا نافرمان ہوئے۔ اسراب دے اندر انہاں دو منحوس بندیاں دی بخشش نہیں ہوندی۔ کملی والے دے امتیوں امام الانبیاء تے ساری زندگی تیری میری اصلاح واسطے بیانات بھی کر دے رہے، تینوں مینوں دسیں دے بھی رہے گئے، تیری میری بخشش دی دعاواں بھی کر دے رہے گئے۔ اج ویلے روٹھے خدا نو مناون دا، اج ویلے روٹھے مصطفیٰ نو مناون دا، آج کملی والے دا متبع تے فرمان بردار بن امام الانبیاء دے نال وفا کر، کملی والے دی ختم نبوت دا پرچار کر، تاکہ دنیا دے اندر بھی کامیابی تیرا مقدر بن جاوے، آخرت دے اندر بھی کامیابی تیرا مقدر بن جاوے۔ دعا ہے کہ اللہ پاک میری پاڑی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔ اللہ تعالیٰ اسا سارے انو امام الانبیاء خطیب الانبیاء دا سچا تو سچا متبع فرمان بردار بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ صرف دو تو 3 منٹا واسطے استاذ مکرم چند شانات رسول مقبول دے پڑھ دیں، انشاءاللہ ہونا تو بات پھر